اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ جاگدے بیٹھے جنہ سارے جڑے جڑے جاگدے نے ماشاءاللہ ہاتھ کھڑے کرو کھاں۔ ماشاءاللہ تسی سارے ہی جاگدے ہو، اللہ تو انہوں سلامت رکھے، اللہ توڑے سارے دی تشریف آوری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ایک دفعہ ذرا میں نبی پاک علیہ السلام دی شان بیان کرانگا، اللہ تعالیٰ دی عظمت دے اندر چند جملے پیش کرانگا۔ ایک دفعہ اڈوانس کہو گج کے سبحان اللہ۔ میں نو پتا چلے تسی جاگ دے بیٹھے ہو، میں تو صرف بیدار کرنا ہے، ہوشیار کرنا ہے۔ میرے بعد انشاءاللہ استاد محترم خطیب پاکستان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب دا بڑا جاندار شاندار تسی خطاب سنو گے نا انشاءاللہ۔ اللہ تعالیٰ سانو سارے انو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ توجہ میری طرف، اللہ دے دارے ہوتے تے ویکھی تینوں رنگ لگ جانگے، اللہ دے دارے ہوتے تے ویکھی تینوں رنگ لگ جانگے۔ اللہ رحیم ہے، اللہ رحیم ہے، اللہ کریم ہے، رو کے تو رب نو منا تے ویکھی تینوں رنگ لگ جانگے۔ اللہ دے دارے ہوتے تے ویکھی تینوں رنگ لگ جانگے۔ خالق مالک اللہ سب دا رازق اللہ، خالق مالک اللہ سب دا رازق اللہ، جو دیکھ نہیں پچھتوندا گھر گھر رزق پچھوندا، او مشکل کشا حاجت روا مانگ کے ویکھ ذرا تے ویکھی تینوں رنگ لگ جانگے۔ اللہ دے دارے ہوتے تے ویکھی تینوں رنگ لگ جانگے۔ کیوں نہ پھر میں پیار تے محبت نال کہہ جاواں، صورت جہانوں سونی سیرت قرآن لوگو، جنوں جنوں نبی پاک نال پیارے انج نہیں ذرا ہوشیار ہو کے بیدار ہو کے، صورت جہانوں سونی سیرت قرآن لوگو، فلکوں فرشتے آئے، فلکوں فرشتے آئے، بن کے دربان لوگو، صورت جہانوں سونی سیرت قرآن لوگو۔ آمینہ دا بیٹا علی، آمینہ دا بیٹا علی، موڑے تے کملی کالی، آمینہ دا بیٹا علی، موڑے تے کملی کالی، ختم نبوت والی، ختم نبوت والی، اللہ تو شان پالئی، ختم نبوت والی، اللہ تو شان پالئی، جس تے درود پڑھدا، جس تے درود پڑھدا، آپ رحمان لوگو، صورت جہانوں سونی سیرت قرآن لوگو۔ بڑا پیارا بڑی محبت والا جملہ، جابر دی خانڈی وچوں، جابر دی خانڈی وچوں، مجنے رجاون والا، جابر دی خانڈی وچوں، مجنے رجاون والا، تراسواں تے تائے ماوے، تراسواں
امت بخشاون والا او صدیق تے فاروق لیلہ صدیق تے فاروق لیلہ ونڈن گے جام لوگو صورت جہانوں سونی سیرت قرآن لوگو حضرات میرے نبی دی سیرت بھی آلہ میرے پیغمبر دی صورت بھی آلہ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں اللہ فرمان دے میں یا ایوہ النبیو انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا ماشاءاللہ خطیب پاکستان قاری احمد حسن ساجد صاحب تشریف لے آئے نے لو میں آخری جملے پیش کراتے اجازت چاہوا اوے اوندے رتبے نہ کوئی تولے جنو جنو نبی پاک نال پیارے انج نہیں ذرا نا انصافی نہیں کرنی نبی پاک دی محبت دا جس دل دے اندر کرنٹ ہوئے گا سجا چوکے سبحان اللہ کہہ دے گا اوندے رتبے نہ کوئی تولے اوندے رتبے نہ کوئی تولے اوندی کیڑا ریس کرے جندے لبائیوں تے رب بولے او جندہ جگ دیوانا ہے او جندہ جگ دیوانا ہے زہرہ دا بابا ہے حسنین دا نانا ہے حضرات میرے نبی عظمتہ والے میرے نبی شانہ والے لو نبی دل نواسیاں دی گل سناما تے بعد ختم کرا حسن و حسین جنتی جنتی سارا کرانا اور جنہوں نبی پاک دے شہزادیاں نال پیارے حسن و حسین نال ذرا سجا چوکے گج کے کو سبحان اللہ حسن و حسین جنتی جنتی سارا گھرانا منکر علی رسول دے منکر علی رسول دے دو زخم جانا حسن و حسین جنتی جنتی سارا گھرانا اور سہرا دی گود اندر پرورش جنہاں نے پائی زہرا دی گود اندر پرورش جنہاں نے پائی ہے درد دل دے جانی ہے درد دل دے جانی جانے ساری خدائی صدیق موٹ چایا صدیق موٹ چایا ویکھو سونا یارانا حسن و حسین جنتی جنتی سارا گھرانا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا السلام ماشاءاللہ ایوان دوارے سامنے ساقب ربانی صاحب